اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے۔ دوستو میں عمران اسلم وڑایا، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو اج تہاڈے واسطے دو فسٹ ٹائمر وہڑاں دی ویڈیو لے کے آئے ہیں جی۔ دوویں وہڑاں سون والیاں نے، ایک وہڑ جیڑی ہے وہ دو دند ہے، ایک جیڑی چار دند، یعنی کہ ایک دندی ہے ایک چوگی ہے۔ دوواں نے پہلا پہلا صبح سونا ہے، تقریباً جڑا نا ہفتہ ہفتہ دس دس دن اٹھ اٹھ دن سون چوں لیندیاں نے۔ دوستو ایک وہڑ جیڑی زیادہ سفید ہے، اے جیڑی سامنے تہاڈے جی، اے چوگی جے منہ چوں، دوسری جیڑی ہے وہ دندی جے۔ دوویں پہلا پہلا صبح سون والی ہیں جی، تے ماشاء اللہ جی رنگ روپ قد باڈی تھن چڈے تہاڈے سامنے جی۔ جی وہڑ دوستو دندی ہے نا، وہ کالے تھن نے، ایک دے سفید تھن دے ایک دے کالے تھن نے، باقی مکمل تہانوں ٹور پھیڑ کے تھن چڈا سب کچھ دکھا دے جی۔ ان شاء اللہ امید ہے وہڑا دوویں تہانوں پسند آن گیا، نسل ٹھیک ہے، کم ٹھیک نے، اگوں ساڈے تہاڈے مقدم۔ دوستو قیمت دوستو انہاں دی جیڑی ہے 380,000 روپیہ آئے، ضلع سرگودہ چ کھڑیاں جی۔ کسے دوست کسے پائی نو پسند ہونو رابطہ کر سکدا ہے جی، کسے دے مطلب دیاں ہون جی، واٹس ایپ ایمو نمبر سکرین تے دتے ہے، کال نمبر دی۔ دو وہڑاں دی ویڈیو ہے جی، 380,000 قیمت ہے، دوویں وہڑاں سون والیاں نے، پہلے نے ایک دندی ایک چوگی ہے، ایک دے سفید تھن نے وہ جڑی چوگی ہے، ایک دے بلیک تھن نے دندی ہے، دوویں وہڑاں کچیاں نے، ہفتہ دس دن والی سون چوں لیندیاں جی۔ باقی اس تو علاوہ دوستو جانور کافی کھڑے جی، کسے دوست کسے پائی نو پسند ہونو رابطہ کر سکدا ہے جی، واٹس ایپ تے ایمو تے جی۔ بہت شکریہ جی سب دوستاں دا جی۔ اس تو علاوہ دوستو ٹرانسپورٹ دا سسٹم ہے جی، گاڑی لب جاندی، کسے کسے بھی جگہ دے جانور اپنانا ہوئے کوڑ پہنچا بھی دیاں دے انشاءاللہ جی، باقی لینے دے نظیر نے۔ بہت شکریہ جی سب دوستان دا جی، ویڈیو واچ کرو، لائک کرو، شیئر کرو جی، تاکہ کسے دوست دے مطلب دیاں تک ویڈیو جا سکے جی۔ باقی دوستو موسم تھوڑا جا ہفتہ ڈیڑھ ہو گیا، بارشاں نے خراب ہے، مال اندر بدھیا جی، حالت کو نہیں ڈنگر دی، تے سامنے مال جی ماشاء اللہ جی وہڑا بہت خوبصورت نے جی، صاف ستھریاں کو نہیں، پٹھے بھی کون نہیں، ہلی کھادے وال طرح جی، باہر چڑی لگی پی جی، اندر بدیاں جی۔ تے ٹھیک ہے دوستو، اللہ پاک خیر کرے انشاءاللہ جی، مزید ویڈیو دا انتظار کرو جی، انشاءاللہ ایک نئی ویڈیو لے کے پھر حاضر ہوں۔ دعاواں یاد رکھنا ہے، اپنا خیال رکھنا جی، فی امان اللہ جی، رب رکھ۔